بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون رکھی یاد حشر دے دن بندیا ختم ہو جانے مل جول سارے رشتے داراں بیلیاں یاراں اتھے کم نہیں آنا پاویں ہون کھڑے تیرے کول سارے تیرے سامنے حشر وچ آ جانے منہ وچوں بولے جو بول سارے ہتھاں پیراں نے جدوں بولنا ہے حافظ ادوں کھل جانے ساڈے پول سارے سامعین محترم، اللہ رب العالمین دی حمد و ثنا دے بعد بے بہا انگنت لا تعداد بے حد و حساب ریت دے ذرات نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ درختان دے پترات نالو زیادہ درود و سلام دیاں بادشاہون امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ حضرات اس مالک دا بڑا احسان فضل اور کرم میں جس مالک نے مینوں اور تسانوں اپنے گھر اندر آنے دی توفیق عطا فرمائی۔ دعا کرو اللہ ساڈا آنا مل بیٹھنا سننا سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنا دے۔ حضرات آج دے عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک دے اندر میں تساں احباب دے سامنے ایسے لوگاں دا تذکرہ کراں گا جنہاں نوں
کامیاب اور کامران انسان کیا جاندا ہے جنہاں نوں ساڈی زبانی مومن کیا جاندا ہے۔ حضرات مومن بن واسطے بڑیاں چیزاں دی ضرورت ہوندی ہے۔ حضرات اج دے جمعے اندر میں دساں گا کہ بندہ مومن کیویں بن سکدا ہے۔ غور کرنا، توجہ کرتے جانا۔ میری دعا ہے میں جو کچھ بھی بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں او تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ توجہ، غور، انہماک نال بیٹھو، سراپا گوش بن کے بیٹھو۔ توجہ میری طرف رکھنی ہے، نگاہاں میرے تے رکھنیاں نے۔ انشاءاللہ تہاڈا آنا ضائع بیکار نہیں جائے گا، کچھ نہ کچھ پلے پا کے جاؤ گے۔ توجہ غور رکھنا۔ آمینہ دے نال ساری کائنات دے سردار جناب محمد، درود سارے پڑھو، سارے کو آئے جے نا، سارے پڑھو، سارے محبت نال پڑھو۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک تے سینہ پاک تے اللہ رب العالمین نے اپنا قرآن نازل فرمایا۔ اللہ فرماتے نے بسم اللہ الرحمن الرحیم، قد افلح المؤمنون۔ اللہ فرماتے نے مومن فلاح پا گئے، مومن کامیاب ہو گئے۔ ایت دا ترجمہ دس رہے ہیں۔ اللہ فرماندے نے مومن فلاح پا گئے، مومن کامیاب ہو گئے، مومن کامران ہو گئے۔ اللہ سونیا، اے ساڈے سونے اللہ، تو اپنے قرآن اندر آکھیا ہے مومن کامیاب ہو گئے، مومن کامران ہو گئے۔ اللہ سونیا تو تے آکھیا مومن کامیاب ہو گئے۔ اللہ سانو کیویں پتہ چلے گا کہ مومن بندہ کیڑا ہے؟ اللہ سانو کیویں پتہ چلے گا کامیاب تے کامران بندہ کیڑا ہے؟ رب کائنات نے اگے تفصیل اندر بیان کیتا کہ مومن بندہ کیڑا ہے۔ ہن توجہ کرنا، اللہ دا قرآن تے اگلی ایت اللہ فرماندے نے الذین ہم فی صلاتہم خاشعون۔ اللہ فرماندے نے او لوگ مومن نے جڑے نمازاں پڑھ دے نے، او لوگ مومن نے جڑے نمازاں اندر خشوع خضوع اختیار کر دے نے، سونیاں نمازاں پڑھ دے نے۔ ہن اس آیت مبارکہ دی اندر دو سٹیپ، پہلا سٹیپ وے کہ مومن نمازاں پڑھ دے نے، دوسرا سٹیپ وے کہ مومن اپنیاں نمازاں اندر خشوع خضوع اختیار کر دے نے، سونیاں نمازاں پڑھ دے نے، ٹھہر ٹھہر کے نمازاں پڑھ دے نے، اطمینان نال نمازاں پڑھ دے نے، رکوع سونے کر دے نے، سجدے سونے کر دے نے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ پہلی چیز نماز پڑھ دے نے۔ او سونیوں، نماز تو بغیر کوئی گزارا نہیں جے، نماز تو بغیر کوئی چارہ نہیں جے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ جے نماز نہیں نا تے دنیا بھی تے آخرت بھی تباہ ہے۔ جے نماز ہے وے اللہ دنیا بھی بنا چھڑے گا تے آخرت بھی بنا چھڑے گا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی
اللہ علیہ وسلم نبی پاک دا فرمان ہے، نبی پاک نے فرمایا ہے بین العبدی و بین الکفر ترک الصلاۃ۔ میں تواڈے واسطے نبی پاک دی زبان اندروں نکلے ہوئے موتی کٹھے کر کے لے آیا واں، اے موتی اپنی چولیاں دی زینت بنا لو تے سر چک کے میرے ول ویکھو نا۔ اللہ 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 فرماندے نے، اللہ فرماندے نے الذین ہم فی صلاتہم خاشعون۔ دی تفسیر اندر نبی پاک نے فرمایا بین العبدی و بین الکفر ترک الصلاۃ۔ نبی پاک نے فرمایا مومن بندہ اور کافر بندے دے درمیان اگر کوئی شے فرق کر دیے تے وہ نماز فرق کر دیے۔ پتہ ہے چلیا جیڑا بندہ نمازاں پڑھدا ہے وہ بندہ مسلمان تے مومن ہے، جیڑا نمازاں نہیں پڑھدا وہ بندہ کافر ہو جاندا ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ علامہ شوکانی، امام شوکانی رحمہ اللہ تعالی علیہ، انہاں نے اپنی تفسیر اندر لکھی ہے، اپنی تحقیق اندر لکھیا ہے، کہنے لگے امام شوکانی جیڑا بندہ نماز نہیں پڑھدا نبی پاک دے اس فرمان دے مطابق فاہوا کافرون، جیڑا نماز نہیں پڑھدا وہ بندہ ہے ہی کافر ہے۔ اگلی گل سننا، علامہ شوکانی آندے نے جیڑا بندہ نماز نہیں پڑھدا اس بندے دا جنازہ نہ پڑھایا جائے۔ اگلی گل سننا، امام شوکانی آندے نے جیڑا بندہ نماز نہیں پڑھدا اس بندے نو مسلماناں دے قبرستان اندر بھی دفن نہ کیتا جائے۔ اللہ اکبر اللہ اللہ۔ اسی تے نماز نو مذاق سمجھیا ہے، دل کر دیا تے پڑھ لئی، دل کیتا تے نہ پڑھی۔ اللہ دل کیتا تے دو پڑھ لیاں تے تین چھڑ دیتیاں، دل کیتا تے تین پڑھ لیاں تے دو چھڑ دیتیاں۔ اللہ اکبر اللہ اللہ۔ نماز تو بغیر کوئی گزارا نہیں تے جیڑا نماز پڑھدا ہے اس بندے نو ملے گا کی؟ آؤ توجہ کرنا، غور کرتے جانا۔ آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم، آمینہ دلال نے فرمایا اینج مدینہ شہرے تے مسجد نبوی اینج صحابہ کرام دا جم گٹائے، نبی پاک سامنے تشریف فرمانے مدینہ شہر اللہ جننے آئے نے سارے آنوی مدینہ وکھا دے۔ تیاریاں ہو رہی ہیں نا ماشاءاللہ، سارے آمین آکھو۔ اللہ اللہ جڑے تیاری نہیں بھی کر دے پہ اللہ انہاں نے بھی ساڑھے نال لے جام، اچھی سارے آمین آکھنا اللہ سانو سارے آنو مکہ بھی بخا دے مدینہ بھی بخا دے۔ اللہ اکبر اللہ اللہ۔ بابا دیان دینے مینو لینا پھیروئنا شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ، او مینو لینا پھرو اینا شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ، دل لگ دے او دل لگ دے نبی جی دے پیران دے وچ، او ویکھام گلیاں میں شہر مدینے دیاں تیواں ساریاں ٹھار دیاں سینے دیاں، او ویکھام گلیاں میں شہر مدینے دیاں تیواں ساریاں ٹھار دیاں سینے دیاں، لگن گوتے سک دیاں نیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ دل لگ دے نبی
जी दे पैरां दे विच ओ दिल करदा मैं रोज़े दे पास होवां उस जन्नत तो कदे ना उदास होवां दिल करदा मैं रोज़े दे पास होवां उस जन्नत तो कदे ना उदास होवां लिखिया जावा मैं बिलालां ते ज़ुबैरां दे विच दिल लगदा नबी जी दे पैरां दे विच अल्लाहु अकबर अल्लाह मदीना शहर मदीना आमिना दे लाल सारी कायनात दे सरदार जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आमिना दे लाल दे सामने अज सहाबा इकराम बैठे हुए ने नबी पाक फरमाते ने ए मेरे सहाबा अगर किसी बंदे दे घर दे सामने नहर गुजरनी होए किसी बंदे दे घर दे अगों नहर गुजरनी होए ओ बंदा उस नहर अंदर एक दिन अंदर 5 मरतबा गुसल करे 5 मरतबा नहाए ए मेरे सहाबा क्या उस बंदे दे जिस्म ते मैल कुचैल बचेगी सहाबा इकराम कहन लगे सोने नबी जी जेड़ा बंदा एक दिन अंदर 5 मरतबा नहांदा है उनके जिस्म ते मैल कुचैल किवें बच सकदी है नबी पाक फरमाते ने मेरे सहाबा इसे तरह ही जेड़ा बंदा एक दिन अंदर 5 नमाज़ां अदा करदा है 5 नमाज़ां पढ़दा है ए मेरे सहाबा जेड़ा बंदा एक दिन अंदर 5 नमाज़ां अदा करदा है मेरे सहाबा इसे तरह ही अल्लाह दे जिस्म तो गुनाहां दी मैल कुचैल खत्म कर देंदे ने जेड़ा एक दिन अंदर 5 नमाज़ां अदा करदा है नबी पाक ने फरमाया गुनाहां दी मैल कुचैल खत्म हो जाती अल्लाहु अकबर अल्लाह नमाज तो बगैर कोई गुजारा नहीं अल्लाहु अकबर अल्लाह दूसरा स्टेप खासियून अपनिया नमाज़ां अंदर खुशू खुदू इख्तियार करने वाले बंदे मोमन ने नमाज़ां अंदर खुशू खुदू किवें इख्तियार करना है नमाज़ां खुशू खुदू नाल किवें पढ़नियां ने आओ गौर करना तवज्जो करते जाना दरा नमाज दे अंदर खुशू खुदू किवें दा होना चाहिदा है नमाज पढ़ते पे हो ए नहीं कि नमाज पढ़ते पे जे एक लत आई नू जांदी पई है दूसरी टंग आई नू जांदी पई है एक मोढा नीवा पे हुंदा है एक मोढा उच्चा पे हुंदा है नमाज दे अंदर अगे वेखी जा रहे ने जेड़ा लंघदा टपदा पिया उनके वाल वेखी जा रहे ने और कुछ नहीं ते नमाज अंदर इमाम ते नजरां जमाइयां ने इमाम नमाज किवें पढ़दा है इंज दी नमाज नहीं नमाज अंदर खुशू होना चाहिए नमाज अंदर खुशू होना चाहिए इत्मीनान होना चाहिए सुकून नाल प्यार नाल सोहनी नमाज अदा करनी चाहिए इन्हां नमाज़ां दा फायदा है अगर नमाज अंदर खुशू खुदू ना होया नमाज पुठी सीधी सजदे ते सजदा ठा सजदा करके ना रुकू अंदर कमर सीधी ना सजदा सोना कीता अगर इंज दियां नमाज़ां पढ़ियां होइयां नमाज पढ़ के बाहर निकलोगे इंज नमाज बुलेट के तुहाडे मुंह ते मारी जाएगी ले अपनी नमाज नाल ले जा इहो जियां तेरियां नमाज़ां दा रब नूं कोई फायदा नहीं रब नूं तेरियां नमाज़ां इहो जियां कोई लोड़ी दियां नहीं नमाज किवें दी पढ़नी है आओ गौर करना तवज्जो करदे जाना दराओ आमिना दे लाल सारी कायनात दे सरदार जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आमिना दे लाल हैं जनाब मस्जिद नबी अंदर तशरीफ फरमाने नबी पाक दा एक सहाबी आया
مسجد دے اندر داخل ہویا ہے غلطیاں نال سن والی نبی پاک دا یار آیا مسجد دے اندر داخل ہویا ہے ایک سیر تے آ کے انہیں نماز نہیں چھڑیے نماز پڑھن لگ پیا ہے نبی پاک اپنے صحابی وال ویکھی جا رہے نے یہ صحابی نے نماز مکمل کی تھی نماز مکمل کر کے تے نبی پاک کو لایا نا تے نبی پاک فرماندے نے اے میرے صحابی ارجع فصلی فإنک لم تصلی ارجع فصلی فإنک لم تصلی اے میرے صحابی جا واپس چلا جا جا واپس چلا جا تو تے نماز پڑھی کوئی نہیں تو تے نماز پڑھی کوئی نہیں حالانکہ نبی پاک ویکھ رہے نے صحابی نے نماز پڑھی ہے پر جگہ دے پیر فرماندے نے میرے صحابی جا واپس چلا جا جا کے دوبارہ نماز پڑھ تو تے نماز پڑھی کوئی نہیں صحابی دا ادب چیک کرو صحابی نبی پاک دا احترام کڈا کر رہا ہے صحابی نے سر جھکایا ہے تے اوویں پیچھے مڑ جاندا ہے اے نہیں آکھیا سونے نبی جی میں تے نماز پڑھ چکیا ہاں نماز پڑھی ہے تسی آپ تے ویکھیا ہے تسی فرما رہے ہو کہ نماز نہیں پڑھی اے صحابی نے سر تھلے کیتا ہے تے پیچھے مڑیا تے جا کے نماز پڑھن لگ پیا ہے انہیں پھر نماز پڑھی نماز پڑھ کے پھر نبی پاک کو لایا جگہ دے پیر فرماندے نے ارجع فصلی فإنک لم تصلی اے میرے صحابی جا واپس چلا جا جا کے دوبارہ نماز پڑھ تو تے نماز پڑھی کوئی نہیں تو تے نماز پڑھی کوئی نہیں اے صحابی نے سر تھلے نو کیتا ہے تے پھر پیچھے مڑ پیندا ہے ساڈے وگرا ہوندا تے امام کہندا جاؤ جا کے نماز دوبارہ پڑھ تو نماز نہیں پڑھی تے بندے نے آکھنا سی امام صاحب تسی انے ہو گئے جے تانوں دسدا نہیں پیا میں نماز ہلے ہون تے پڑھیے نا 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 اے سن میرے پیغمبر دے صحابہ کہن لگے اے میرے پیغمبر سونیا جی میں تہاڈا حکم ہے اے جناب سر تھلے نو کیتا ہے تے جا کے پھر نماز نیت لئی نا تیسری واری نماز پڑھی ہے تے نماز پڑھ کے پھر نبی پاک کو لائے نا تے نبی پاک نو آکے کہن لگے سونے نبی جی کیا ہو نماز صحیح پڑھی ہے نبی پاک فرماندے نے ارجع فصلی فإنک لم تصلی نبی پاک نے اوویں فرمایا اے میرے صحابی جا واپس چلا جا جا کے دوبارہ نماز پڑھ صحابی کہن لگا سونے نبی جی میری غلطی تے دس دیو نا نماز میں دوبارہ پڑھ لینا وا اپنی غلطی صحیح کر لواں گا نبی پاک فرماندے نے اے میرے صحابی تو نماز اندر اطمینان نہیں پر رکھنا ہے نماز اندر رکوع صحیح نہیں پہ کرنا ہے نماز اندر سجدے صحیح نہیں پہ کرنا ہے رکوع اندر کمر سیدھی کرنی ہے تو کوئی نہیں پہ کرنا ہے سجدے سونے کرنے نے تو سجدے نہیں صحیح کرنا پہ ہے اے میرے صحابی تیری انج دی نماز پڑھی ہوئی قابل قبول کوئی نہیں انج دی نماز پڑھی ہوئی نماز نہیں ہوندی ٹکرا ماریاں تے او گئے انج دیاں نمازاں دی رب نو کوئی لوڑ نہیں نماز پڑھنی ہے تے سونی پڑھنی ہے نماز پڑھنی ہے تے ستھری پڑھنی ہے اللہ اکبر اللہ اللہ آؤ غور کرنا توجہ کر دے جانا ذرا ساڈے وڈیرے ساڈے اسلاف صحابہ کرام دیاں کنج دیاں نمازاں سن خدا دی قسمیں نماز پڑھ دے پہ ہوندے سن کول اگ بھی لگ جاندی تھی انہاں نو پرواہ کوئی نہیں ہوندی سی انہاں نو پتہ کوئی نہیں سی لگدا کہ کول اگ بھی لگی ہے تے کوئی نہیں لگی اسی طرح دا واقعہ حضرت علی المرتضی شیر خدا سب کہہ دو رضی اللہ تعالی حضرت علی رضی اللہ تعالی نماز پڑھ رہے ہیں تے نا کول اگ لگ جاندی ہے اگ بڑی جناب لاٹاں اچیاں لاٹاں چنگی اگ لگ گئی تے لوگ اگ بجھان لگ پے لوگ اگ تے پانی پان لگ پے حضرت علی کول کھڑے نماز پڑھدے نے نال ہی اگ لگ گئی ہے اللہ لوگ اگ پہ بجھاندے نے حضرت علی نماز پڑھی جا رہے ہیں اللہ اکبر اللہ اللہ حضرت علی المرتضی نے جدوں سلام پھیریا نا
تے لوگ کہن لگے علی جی تسی نماز ہی پڑھی گئے جے کول تواڈے اگ لگی سی اگر تانوں اگ لگ جاندی تے نقصان ہونا سی حضرت علی المرتضیٰ کہن لگے اوئے لوگو میں رب سامنے کھڑا تسی تے دنیا دی آگ بجھا رہا ساجے میں اللہ سامنے کھڑا ہو کے جہنم دی آگ بجھا رہا ساں تسی تے دنیا دی آگ بجھا رہا ساجے میں اللہ سامنے کھلو کے جہنم دی آگ بجھا رہا ساں اللہ اکبر اللہ اللہ انج دیاں نمازاں پڑھو انج دیاں نمازاں پڑھو اللہ اکبر ایتھے جناب نماز کھڑے ہوئے نے سامنے دیوار تے ویکھی جا رہے نے کوئی لگدا ٹپدا پیا تے اندے ول ویکھی جا رہے نے سوچاں دور دور اپڑ گئیاں نے ہن جا کے پٹھے بھی پانے نے مال نو پانی بھی پیانا ہے سوچاں دور دور پہلی بھی وانی ہے اللہ اکبر اللہ اللہ آؤ غور کرنا توجہ کرتے جانا ذرا نماز پڑھتے پہ ہو تے اللہ سامنے کھلے ہو تے ذہن اندر اے رکھو کہ رب مینوں ویندا پیا ہے رب دیاں نظراں میرے اوتے نے تے اللہ مینوں ویندا پیا ہے دنیا تے کسے جج دے سامنے کھڑا ہونا ہوئے نا تے بندہ بڑے ادب نال کھڑا ہوندا ہے بڑے احترام نال کھڑا ہوندا ہے کتے عدالت دی توہین نہ ہو جائے کتے جج دی توہین نہ ہو جائے او لوگو او ساری کائنات دا جج او جج جیڑا ججاں دا بھی جج ان دے سامنے کھڑے ہوندا سانو وال کوئی نہیں آندا انج نماز وچ کھڑے ہوئی دے ایویں جویں کوئی بندہ مذاق پیا کردا ہوندا ہے اوئے نا سونیو نمازاں انج دیاں نہ پڑھیا کرو او نمازاں پڑھیا کرو جڑیاں رب دے قرآن نے دسیاں نے خاشعون نماز اندر خشوع خضوع اختیار کریا کرو لمبے لمبے سجدے کریا کرو لمبے لمبے رکوع کریا کرو اللہ اکبر اللہ اللہ آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دساں لگام کہ نماز کیویں دی پڑھنی ہے آمینہ دلال ایک دن جناب جنگ دے اتے پہنچے ہوئے نے نبی پاک دے صحابہ نال نے جنگ دے دوران رات پہ جاندی ہے رات پہ گئی ہے نبی پاک دے صحابہ جناب آرام کرنے واسطے لیٹن لگے نے نبی پاک فرماندے نے اے میرے صحابہ آج رات کیڑا بندہ پیرا دے گا آج رات پیرے تے کیڑا بندہ کھڑا ہوئے گا حضرت عمار بن یاسر اور حضرت عباد بن بشر رضی اللہ تعالیٰ عنہ یہ دوویں صحابی کہن لگے سونے نبی جی آج رات اسی پیرے تے کھڑے ہوانگے نبی پاک فرماندے نے میرے صحابہ اے دوویں پیرے تے کھڑے ہونگے تسی سارے لیٹ جاؤ تے سو جاؤ آرام کر لو نا نبی پاک فرماندے نے اے عمار اور اے عباد او وادی دے کنارے تے کھڑے ہو جاؤ نا نال پرے دشمن رہندے نے اوتھے اچھے ٹیلے تے کھڑے ہو جاؤ نا تاکہ دشمن حملہ کرن تے پتہ چل سکے اللہ اکبر اللہ اللہ اے دوویں صحابی اے جناب اچھے ٹیلے تے کھڑے ہو جاندے نے حضرت عمار تھوڑی دیر گزری تے زمین تے لیٹ جاندے نے انہاں نوں نیند آ گئی ہے حضرت عباد رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے کیوں نہ موقع مل گیا ہے تے نفل جار کو پڑھ لینے حضرت عباد نے اے جناب نماز نیت لئیے نماز پڑھنی شروع کر دیتی ہے غلطیاں توجہ میری طرف کرو بھئی سارے توجہ میری طرف کرو نبی پاک نے گلاں کرن تو منع فرمایا اور نبی پاک نے جمعے دے دوران ٹیک لگان تو منع فرمایا مننی جتے مان لو نہیں مننی تے نہ منو نبی پاک دا میں فرمان سنا دیتا ہے اللہ اکبر اللہ اللہ حضرت عباد جناب کھڑے ہوئے نے
نماز اندر کھڑے ہوئے نے حضرت عباس کھڑے ہوئے نے نماز اندر قیام اندر کھڑے ہوئے نے تے قرآن دی تلاوت کر رہے نے اللہ اکبر اللہ اللہ قرآن پڑھی جا رہے نے ادھروں جناب کافران دی اندروں ایک کافر اٹھیا انہیں ہاتھ اندر تیر تے کمان لینا تے آگیا انہیں ویکھیا حضرت عباس نماز پر پڑھ دینے اس کافر بے ایمان نے حضرت عباس نو تیر ماریا حضرت عباس دے جسم اندر آگے تیر لگائے نماز نہیں توڑی سنو نماز نہیں توڑی نماز اندروں میں کھڑے نے تیر کڑیا ہے تے سڑ دیتا ہے اللہ اکبر اللہ اللہ میں نماز اندر کھڑے ہوئے نے اس کافر بے ایمان نے دو اور تیر مارے حضرت عباس دے جسم اندر آگے لگے نے نماز نہیں توڑی تیر پہ وج دینے پر نماز نہیں توڑی تیر پہ وج دینے پر نماز نہیں توڑی میں نماز اندر تیر کڈے نے تے سڑ دیتے نے اللہ اکبر اللہ اللہ رکوع کیتا سجدے کیتے سلام پھیریا نال پہ ہوئے حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ نو جگایا کہن لگے اوے عمار کافر حملہ کرن لگے نے حضرت عمار اٹھے نا ایک کافر بے ایمان نس گئے پج گئے نہ دوڑا لگا چھڑیاں حضرت عمار کہن لگے ہن گل جڑی میں سنانا چاہنا حضرت عمار کہن لگے اوے عباد تینوں تیر لگ دے رہنے تو پلا نماز توڑ دیندا تے مینوں جگا لیندا حضرت عباد کہن لگے اوے عمار میں رب سامنے نماز پڑھدا سا او ساری کائنات دے بادشاہ سامنے کھڑا ہویا سا مینوں تیر لگ دے رہنے پر گل لیا میں اللہ سامنے کھڑا سا مینوں اتنی لذت محسوس بھی ہوندی سی اتنا سکون محسوس ہو رہا سی تیر مینوں وج دیتے رہنے پر مینوں تیراں دی تکلیف محسوس تک بھی نہیں ہوئی اللہ اے جیاں نمازاں دی لوڑ ہے رب نو اے جیاں نمازاں ہون تے پھر فائدہ ہے اللہ اکبر اللہ اللہ الذین ہم فی صلاتہم خاشعون نماز اندر خشوع خضوع اختیار کرو سونیاں نمازاں پڑھو آگ لگ دیئے تے لگ دی رہے لوگ مار دینے تے مار دے رہن خیر چل دینے تے چل دے رہن تیر برس دینے تے برس دے رہن لیکن نماز نہیں توڑنی اللہ اکبر اللہ اللہ آؤ حضرات دی وقار غور کرنا توجہ کرتے جانا ذرا رب العالمین نے مومنان دی اگلی نشانی بیان کی دیئے مومن کنوں کیا جاندہ ہے مومنان دی دوسری نشانی تے اللہ دا قرآن ہے اللہ فرماتے نے والذین ہم عن اللغو موردون والذین ہم عن اللغو موردون مومنان دی دوسری نشانی مومن بندہ او ہوندہ ہے جڑا لغویات تو بچیاں رہندہ ہے لغویات کنوں کیا جاندہ ہے لغو گلاں تو فضول گلاں تو بچیا رہندا ہے جھوٹ بولن تو بچیا رہندا ہے غیبتاں کرن تو بچیا رہندا ہے چغلیاں کرن تو بچیا رہندا ہے خرافات بکن تو بچیا رہندا ہے آؤ نہ غور کرنا توجہ کر دے جانا ذرا اس سے آیت دی تفسیر اندر نبی پاک دا فرمان آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد نبی پاک نے فرمایا من کانا یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرن او لیصمت نبی پاک نے فرمایا جیڑا بندہ اللہ تے ایمان رکھ دائے اور قیامت دے دن تے یقین رکھ دائے
اللہ تے بھی ایمان رکھ دائے قیامت دے دن تے بھی ایمان رکھ دائے نبی پاک توجہ میری طرف کرو نبی پاک نے فرمایا فَلْيَقُلْ خَيْرًا أَوْ لِيَصْمُتْ فَلْيَقُلْ خَيْرًا أَوْ لِيَصْمُتْ بولنا ہے تے پھر چنگا بولے فَلْيَقُلْ خَيْرًا بولنا ہے تے چنگا بولنا ہے أَوْ لِيَصْمُتْ ورنہ خاموش ہو جائے اللہ اکبر اللہ اللہ جب بولنا ہے زبان کھولنی ہے تے چنگی کھولنی ہے خرافات بکن نہ لو بکواس کرن نہ لو گالیاں گڈن نہ لو برا بولن نہ لو جھوٹ بولن نہ لو چغلیاں کرن نہ لو غیبتاں کرن نہ لو نبی پاک نے فرمایا لی یسمت چپ کر جائے پیڑا بولن نہ لو چپ چنگی ہویا کر دیئے اللہ اکبر اللہ اللہ چپ کر جاؤ سیانے کہندے سانم ایک چوپتے 100 سکھ میں آنا وام ایک چوپتے سوکھی سکھ جیڑا بندہ چپ کر گیا انہیں تے جناب جنت پالی اللہ اکبر اللہ اللہ فَلْيَقُلْ خَيْرًا أَوْ لِيَصْمُتْ چنگا بولنا ہے ورنہ چپ کر جانا ہے اللہ اکبر اللہ اللہ آمینہ دلال دا دوسرا فرمان نبی پاک نے فرمایا جدو صبح ہوندیے انسان صبح کرتا ہے صبح ہوندیے نا تے انسان دے سارے جوڑ زبان دیاں منتاں کر دینے ترلے کر دینے نی زبان سارے دن اندر سونا چلی جے تو سارے دن اندر صحیح چلی اسی بھی صحیح روانگے اگر تو خراب چلی اگر تو بری چلی تے اسی بھی برے ہو جاوانگے اللہ اکبر اللہ اللہ پتہ ہے چلیا زبان دا چنگا استعمال کرنا ہے زبان دا سونا استعمال کرنا ہے اللہ اکبر اللہ اللہ آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام آیا یار تسی کیویں ٹلے ٹلے بیٹھے یار نبی پاک دا نام آیا محبت نال پیار نال سارے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم عرب دی زمین تے جو چن بن کے آئے کتنا سونا لوگو ہے نام محمد عرب دی زمین تے جو جن بن کے آئے کتنا سونا لوگو ہے نام محمد جدو لوگ سونا محمد جا کہندے دو میں ہونٹ گٹ گٹ جفی پان لیندے درودان دی بارش تسی بھی بارش کر دیو درودان دی بارش ہوئے ہر طرف تو تشوکانی آنکھیں سلام محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا تے مومنہ دی تیسری نشانی رب کائنات نے بیان کی دیئے مومن ہندہ کے ہو جائے ان دی تیسری نشانی کی ہے پہلی نشانی نماز پڑھ دے نماز اندر خشوع خضوع اختیار کر دے سونی نماز پڑھ دے دوسری نشانی مومن جڑا بندہ ہوندہ ہے نا اور لغو گلاں تو فضول گلاں تو بریاں گلاں تو بچیا رہندہ ہے تیسری نشانی مومن دی آمینہ دلال دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا اللہ فرماندے نے والذین ہم للزکاة فائلون مومن جڑا بندہ ہندہ ہے نا
او اپنے مال اندروں اپنی جائیداد اندروں اپنے مال اندروں زکات کڈیا کردا ہے صدقہ کیتا کردا ہے اپنے مال اندروں زکات کڈدا ہے جیڑا بندہ مومن ہویا کردا ہے اللہ اکبر اللہ اللہ اے بھی تے مومن دی نشانی ہے مال اندروں زکات کڈنا جدوں مال اندروں زکات کڈو گے تے اللہ برکتاں پا چھڈے گا اللہ رحمتاں کر چھڈے گا جے اپنے مال اندروں زکات کڈو گے اللہ آسمان دے بادلاں نوں تہاڈا نوکر بنا چھڈے گا ان دی دلیل کی تسی آکھو گے دلیل کی آسمان دے بدل کیویں نوکر بن سکدے نے بندے نے اپنے مال اندروں زکات کڈی ہے آسمان دے بدل نوکر کیویں آؤ غور کرنا آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم میں نبی پاک دا نام بار بار اس وجہ تو لینا جمعہ دا دینے درود بہتا پڑھنا چاہیے تے بہتا پڑھیا کرو سارے پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال نے فرمایا جگہ دے پیر فرماندے نے بنی اسرائیل اندر ایک بندہ ہو جا گزریا ایک بندہ ہو جا گزریا ہے اون دے جناب پہلی نو اون دے جناب کلیاں نو آسمان دے بدل آندے سن تے آکے پانی لگا جاندے سن جگہ دے پیر نے فرمایا بنی اسرائیل اندر ایک بندہ ہے جو چلتا جا رہے ہیں چلتا جا رہے ہیں چلتا جا رہے ہیں انہیں کی سنیا انج آسمان دے بدلاں وچوں آواز آئی آواز کی آئی ہے اس کے حدیقت فلان اس کے حدیقت فلان او بدلو جاؤ فلان بندے دے پہلی نو پانی جا کے لا کے آؤنا اللہ اکبر اللہ اللہ اس بندے دے کان اندر آواز پینا اے بندہ بدلاں دے پیچھے پیچھے چلتا جا رہے ہے جدر جدر بدل جا رہے نے اے بندہ تھلے تھلے دوڑتا جا رہے ہے اس بندے نے کی ویکھیا ایک بدل اے بدل آ کے ایک جگہ تے رک گئے نے ایک کٹھے ہو گئے نے تے این جناب گج پہنے تے وس پہنے اے جناب بارشوں لگ پئیے تھلے کی ویکھیا سامنے ایک بندہ انہیں ہاتھ اندر کئی پھڑی ہوئی ہے تے بننے سدھے پہ کردا ہے پانی آ رہا ہے تے بندہ بننے سدھے پہ کردا ہے اے آندا میں وینا پیا نہ ادھر بارش نہ ادھر بارش ہے اس بندے کلے دے پہلی نو اے جناب بارش آ کے تے پانی لگا رہی ہے اللہ اکبر اللہ اللہ اے بندہ آندا میں ویکھی جا رہا ہاں او بندہ اے جناب کئی نال ٹپے مار مار کے مٹی سیر تے پہ کردا تے کھالیاں بنا رہا ہے پہلی نو اندی نو پانی لگدا جا رہا ہے اللہ اکبر اللہ اللہ اے آندا میں اگے ودیاں ہاں اس بندے نال جا کے سلام دعا کیتی ہے اس بندے نو میں پوچھیا اوے اللہ دے بندے میں تیرا نام آسمان دے بدلاں وچوں سنیا ہے تے بدل آئے نے تے تیری پہلی نو پانی لا کے تے چلے گئے نے اوے اللہ دے بندیا تو عمل کی کرنا ہے تو عمل کی کرنا ہے اے بندہ کہہ لگا جے آج تو پوچھ ہی لیا ہے پہلا بندہ تو ہے جن نے آج میرے کلوں پوچھے ہے جے پوچھ ہی لیا ہی تے پھر سن لینا آسمان دے بدل میرے نوکر کی میں بن گئے نے اے بندہ کہنے لگا اے جدوں پہلی وچوں فصل وچوں جناب نکل دی فصل اے جناب تائی نکلے منجی نکلی گندم نکلی جو نکلی آئے میں انہوں کی کرنا ہوا ان دے میں 3 حصے کر دینا ہوا 3 حصے الگ الگ کر دینا ہوا پہلا حصہ میں اس سے پہلی دیوتے ہی خرچ کر دینا ہوا اگلی پہلی بیجن واسے ان دیوتے ہی میں خرچ کر دینا ہوا جیڑا دوسرا حصہ ہوندہ ہے وہ میں اپنی اولاد نو کھوا دینا ہوا اپنے گھر رکھ لینا ہوا جیڑا تیسرا حصہ ہوندہ ہے وہ میں غریباں تے یتیماں نو خرچ کر دینا ہوا غریباں تے یتیماں دے گھراں وچ پہنچا دینا ہوا ماڑیاں غریباں دے گھراں وچ
پہنچا دینا وا اپنے مال اندروں میں تیسرا حصہ اللہ دے راہ اندر خرچ کر دینا غریباں یتیماں واسطے اللہ نو میرا اے عمل ایڈا پسند آیا اللہ نو ایڈا پیارا لگا ہے اللہ نے آسمان دے بدلہ نو میرا نوکر بنا چھڑے آئے اللہ اکبر اللہ والذین ہم للزکاة فائلون او بندے مومن نے جڑے اپنے مال اندروں زکاة کڑیا کر دے اللہ اکبر اللہ اللہ آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا جیڑا بندہ اپنے مال اندروں زکاة نہیں کڑدا اپنے مال اندروں عشر نہیں کڑدا نبی پاک نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا مسیلہ لہو نبی پاک نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اس بندے ہوتے اللہ ایک سب مسلط کرے گا غلطیاں نل سننا نبی پاک نے فرمایا اللہ اس بندے ہوتے ایک سب مسلط کرے گا جڑے سب دے جناب سر تو گنجا ہوئے گا اندیاں لہو زبیبتانی حدیث سے الفاظ لہو زبیبتانی اندیاں دو چھجلیاں ہونگیاں دو اندے منہ ہونگے نبی پاک نے فرمایا وہ اپنے دو منہ نال اس بندے نو ڈسے گا اور اندے گل دے اندر توق پہنایا جائے گا اندے گل دے اندر آکے چمٹ جائے گا انہوں ڈسے گا بندہ آکھے گا تو کونے بندہ اس سب کو نو پوچھے گا تو کونے تے سب کو جواب دے گا آنا کنزو کا آنا مالوں کا آنا کنزو کا آنا مالوں کا میں اوہ جیڑا تو خزانہ جیڑا تو اپنا مال سنبھال کے رکھ دارے آئے غریبانوں نہیں کھلان دارے ہیں اپنے مال اندروں عشر نہیں کر دارے ہیں میں او تیرا مالا جیڑا تو سنبھال کے رکھ دارے آئے آج اللہ نے سب بنا کے تیرے اتے مسلط کر چھڑے آئے جیڑا بندہ اپنے مال اندروں زکاة نہیں کردہ اللہ اکبر اللہ سانو اپنے مال اندروں عشر کڈن دی توفیق عطا فرمائے اے مال اے دنیا دا سامان سب کچھ ایتھے ہی رہ جانے اے دنیا دا سامان ہے اے نا گڑیاں ایتھے رہ جانا اے نا پہلیاں بنیاں ایتھے رہ جانا نال تیرے جانا ہے تے تیرے نیک عملہ نہیں جانا ہے اللہ اکبر اللہ اللہ اینا پہلی بننے آنے ایتھے رہ جانا ہے اوہ اینا پہلی بننے آنے ایتھے رہ جانا ہے نال تیرے قبرانچ عملان جانا ہے نال تیرے حشر وچ عملان جانا ہے اوتھے جدوں سپانے ستایا پرونیاں نو جانا پیندائے ایتھے کسے بھی نہیں پکا ڈیرا لایا پرونیاں نو جانا پیندائے اللہ اکبر اللہ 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 تا قرآن آواز دیئے بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو موردون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون
آخر دعوانا ان الحمدللہ.